کی کریے، کلا بندہ، گھر گھنے نیں۔ ٹھیک اے، چودھری نے ولے نال گھلا ای بندہ۔ کھلو جا، کھلو جا، چاچا، کھلو جا۔ کی ہو گیا؟ توں ساڈا 3 دن ہو گئے پین بنا پیا اے۔ تے دانے پیا دے۔ او چودھری نے گھلا سی چوکیدار نوں۔ ہاں۔ سنیہا گھلا تے گھڑا وی لئی جانا۔ کیوں آندا پہلے میں بھیا تے لیا سا آٹا تے اگاں چکیاں دے کوڑ وی خراب ہوئے پئے، بچہ تے پیو نوں آکھی پئی او ٹھہر تے آ جاسی گا۔ ٹھیک اے نا؟ ہاں، اک چکی اے، 10 پنڈ پے جاندے نیں۔ 20 گھراں دا گا پین بنا پیا اے۔ کلا بندہ ہیگا، جے چکی خراب ہو جاوے تے بس ویہلے آں۔ فصل والی تینوں کی دساں؟ فصل تیری اے، پیڑا اوتھے گاہیا اے بلداں نال۔ ہلا۔ تے اوہنوں مڑ وسایا۔ اچھا۔ کدے وا چلدی آہی تے کدے نہیں چلدی آہی۔ ہاں، دو جیہڑے آ او راکھ میرے، اوہناں نوں نال لائی رکھے، اک تاں ہتھ رجو جیا۔ اچھا۔ او جی لیٹ چا کیتی اس، او مڑ ہوا نال صاف وی کیتے پئے نیں۔ اچھا۔ تے او جیہڑا اے نا غبار، ہاں۔ آ نیامی غبار اے، ایہدے آکھے لگ جاندے آ، ایندا پیو وی تے سارے۔ ہن نیامی کسے گل تے نہیں آندا، سیپی وی پوری لے لیندے نیں تے مڑ وی جیہڑا نا آہی ہو گیا تے مینوں آہی ہو گیا۔ ہالی پیڑ گھرے کوئی نہیں ڈھویا ای؟ نہ کتھے، اتوں جھڑ ہوندا پیا، کدھرے پیڑ دے اتے ہی نہ کنک جی دے اتے ساری فصل تباہ ہو جاوے۔ اصل میرا خیال اے انہاں کول نا گھر اک سیپی، ایہہ کئی گھراں دی کیتی بیٹھے نیں، گھر ودھ گئے نیں، انہاں کولوں اپڑیا نہیں جاندا پیا۔ اصل رولا ہور بنیا کھڑا نا، ایندے ترے پتر تھے ٹاکیاں۔ او اوہناں نے، او وکھرے ہو گئے نیں۔ 30 کھوتا آ گئے اگے انہاں کول۔ ہن پیو کول نیں 10، باقی دے نے ونڈ ونڈ لئے۔ او چھوہریں دے آکھے ہی بھائی نہیں لگدے۔ کھوتے وی ونڈے گئے، چھوہر وی۔ ہاں بھائی، اس واسطے بھائی، او جیہڑی فصل اے، او وی وچے پئی آہی۔ کریے تاں کریے کی؟ ساڈے دانے بیاون والے نیں، توں ہن غبار دی گل پیا کرنا ایں۔ ہاں۔ او ہالی پین بنیا پیا، اپڑیا ہی نہیں۔ لے آ گئے۔ صاحب، میں آ گیا۔ لے، آیا کھڑا رہیا، ویکھیں نا۔ ایہنے کی دانے پیاونے آ۔ سارا دن تے لٹ مائی تے گلاں تے دکھیا تے تریویں دے اگے پچھے رہندا اے۔ اینوں چاہیدا۔ ہاں، کی ہویا؟ بھئی، 10 پنڈ ہیگے نیں جی ہن، 10 پنڈاں نال سیپی اے۔ ہاں۔ چودھری صاحب نے گھلا ہا بندہ، ویکھاں میں آیا تے کھڑا۔ او میں چوکیدار تے کل گھلیا، توں اج اپڑدا پیا ایں۔ جی فیر کل ٹائم کوڑیاں دے آئی دی آ، کدے توں آکھے لگیا وی اے، کدے ٹائم تے اپڑیا وی اے۔ کلا پٹن جاندا رہیا۔ اوئے آ نمبردار وی آکھی جاندا اے بھئی اج دوجا دن اے، اوتھے پیڑ بنیا پیا۔ ہاں۔ کٹیاں لئی جا تے کوئی اوتھے 20 کھوتے لئی جا تے اوہناں نوں گھرے سٹ پراں بھلیا۔ اج چودھری صاحب تہاڈے دانے پیا تے لے آواں تے فیر جیہڑا نا او چکی تے لاندا رہیا، او منہ جاندا کردا رہیا سیٹ۔ او راہندا رہیا چکی۔ ہاں، راہندا رہیا۔ آکھاں راہندا رہیا، او مستری وی کوئی بے غیرت اے۔ راہون دی سن لے بھئی جدوں پچھو، ہاں۔ او ایہہ بھئی چکی راہندے پئے نیں جی، او چکی راہندے پئے نیں۔ یار توں چکی راہون والا، ایہنے وی اک بہانہ پھڑیا ہویا بھائی۔ بہانہ۔ اتوں جیہڑا اے، مہنگائی جیہڑی او وی ودھی آندی اے بھائی۔ ہاں، جا ہن توں جا، توں گھڑا پھڑا گھرے۔ تے چل پین بنا دے، بنیا پیا، دانے پیا تے لیا۔ ہاں۔ آ مینوں تاں ایہہ لگدا جیویں اپنے والا دادا لگیا آندا اے۔ ہتھ چ وی کوئی شے سو کالی جہی، پتہ نہیں کدوں اج راہ بھل گیا۔ السلام علیکم چودھری۔ وعلیکم السلام دادا، کی حال اے؟ اللہ دا شکر اے، ٹھیک ٹھاک جی۔ بہہ چل، بہہ چل۔ اج کدے بھلی پیا پھرنا اے دادا؟ اے میں ایتھے دوئیاں سرداراں دے ویاہ۔ ہاں۔ اوہناں آکھیا بھئی چودھری نوں سنبھال دے آ۔ اچھا۔ آ پنیاں بنائیاں نیں۔ ہاں۔ اوہنے آکھیا چودھری نوں سنبھال دے آ، منہ مٹھا کرا مڑ۔ اپنی رسم۔ اے کالوا، اورے آ اوئے۔ آ پھڑ دادے کولوں پنیاں۔ ہاں۔ تے اندر جا، کوئی چاہ لسی دا آکھ چودھرانی نوں۔ اے پتر۔ دادا، مڑ ویاہ کیہو جیہا ہویا اے؟ ماشاءاللہ، تھوڑا کڈھ دتیاں نیں، بڑا سوہنا ویاہ کیتا نیں۔ کوئی خسرے مسرے وی سدائے ہن، کوئی نہ؟ نہیں، خسرے مسرے نہیں سدوائے، گلوکار اے۔ آندا پیا۔ اچھا، اچھا، چل پت۔ تے ویاہ بڑا سوہنا، 40-50 دیگ اے میاں، پوری دنیا ہی کھاون والی۔ واہ جی واہ، واہ جی۔ تے گوشت تے جلیبیاں کہ بڑیاں۔ جلیبیاں بڑیاں چلیاں نیں۔ جلیبی چنگی کڈھدے نیں جوئیے شروع توں۔ نہیں۔ دادا آیا بیٹھا، کوئی سن لویں کوئی دو بول نمبردار آ، سننے نہیں تاں۔ جیہڑی آ نور جہاں نہیں، نور جہاں۔ مائی نور جہاں۔ مائی نور جہاں جیہڑی اے، او آندا کوئی گاون چا سنا۔ تابعدار جی چودھری صاحب۔ سناؤ، سناؤ۔ سئیاں نی میرے دل دا جانی، سئیاں نی میرے دل دا جانی، ویکھو نی ہن مکر گیا جے، لا کے نی او توڑ گیا جے، سئیاں نی میرے دل دا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ او پہلاں جاندی تینوں کدی میں نہیوں لاندی نا۔ اے سوہنیا دھوکے بازا، دھوکا تیرا کھاندی نا۔ ویکھو نی ہن مکر گیا جے، لا کے نیاں توڑ گیا جے، سئیاں نی میرے دل دا۔ واہ داتا واہ۔ سئیاں نی میرے دل دا جان۔ او جاندا جے ٹریا، کول جیہڑا بہندا سی، نی رونے دے کے چلیا، ہسدا جیہڑا رہندا سی۔ محبتاں توڑ گیا جے، ویکھو نی مکھ موڑ گیا جے، سئیاں نی میرے دل دا جانی، سئیاں نی میرے دل دا جانی۔ سواد آ گیا داتا، سواد آ گیا۔ لے داتا، آودا انعام پکڑ۔ مہربانی جی، جیندے رہو چوہدری صاحب۔ ماشاءاللہ جی، واہ۔ بڑے نیں میاں۔ سواد آ گیا، سواد۔ ہور داتا کوئی حکم؟ بس دعاواں کرنے آں، اس بہانے چلو مل وی لیا۔ میں کہیا چوہدری نوں واہوا دے ہو گئے، سلام دعا نہیں ہوئی۔ تے او گبارا، اُرے آ اوئے، اُرے آ۔ ہاں میاں، میاں۔ داتا آیا اپنے کولے کدے پچھوں۔ اچھا۔ تے جا اینوں اندروں بکری چھڈ دے۔ جا۔ واہ بھائی واہ، ماشاءاللہ، واہ چوہدری واہ، دعاواں کردا جاواں بھائی۔ ماشاءاللہ بھائی ماشاءاللہ، بکری لے آندی نے چوہدری، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے جی، واہ بھائی واہ۔ چوہدری، اللہ تہانوں رنگ لاوے، اللہ تہانوں مدینے دی حج کراوے، بڑا راضی ہاں، بلے بلے۔ حیدر، واہ بھائی واہ، جیندے رہو تے اللہ مال دیاں تے دوویں ہو جاونے، اللہ دے رنگ ہوونے۔ تیریاں دعاواں نال ہی ہے۔ بڑیاں دعاواں کرنے، راتی سونے تے دعاواں کر تے سونے تے ویلے اٹھنے تے دعاواں منگنے۔ اللہ تہانوں گھنا دیوے چوہدریو۔ تساں دل والے بندے نے، میاں تہاڈا پیو بڑا دل والا بندہ۔ توں جدوں جما ویں، میرا پیو آہندا سانوں مینہ چھڈ دتی آہی۔ تے شروع توں میاں نواب بندے نے چوہدریو۔ آ سارا ماشاءاللہ تلکیاں دے مالک نے۔ تساں دیو تے کوئی تھوڑ نہیں تہاڈے گھراں چ۔ اللہ تہانوں آباد تے شاد، میں راضی کرنا تاں ہی راضی ہاں، اللہ تہانوں خوش رکھے۔ واہ بھئی واہ، بکری وی سوہنی ماشاءاللہ، مکھی چینی ہے۔ اک واری بانگ دے دادے نوں، چاہ پوا۔ لے جا پتر۔ واہ بھائی واہ۔ اے نیڑے کدے بنھنی بچہ میں؟ چاہ لے پیا۔ او لے آ چاہ گا۔ لے دادا چاہ پی۔ واہ بھائی واہ، ماشاءاللہ۔ واہ چوہدریو، کیوں چاہ دا پتہ تے لگا رہے چوہدریاں دے مجھاں دے دودھ دی پتی گھت لیندی، کیا بات۔ اے کیا نیا وی گوار دا کیوں ٹوب نکلیا پھردا ہے؟ اے کوئی کھاوے پیوے تے واہ واہ ہووے۔ کھانا تے ہویا نا، بس چھڑن دے۔ ہاں۔ پتہ نہیں۔ میں کھوتے ہور لے لینے نا۔ نہیں جی، کھوتے ہی ایہنے بناونے نے، آپ تے نہیں لاندا، کھوتیاں نوں وی نہیں کھواندا۔ کھوتے وی ایہدے ایہی نے۔